نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا قم الليل إلا قليلا نصفه أو زد عليه ورتل القرآن ترتيلا صدق الله مولانا العظيم. درود شریف پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. صدر محفل خطیب اسلام محب و مشفق حضرت علامہ الحاج مولانا عبدالرزاق شاہد صاحب دامت برکاتہم القدسی، میزبان مکرم فخر القراء استاد القراء محسن آل سنت حضرت علامہ الحاج قاری محمد سرور صاحب سلطانی زیدہ اقبال ہو، نہایتی کرم فرما محترم حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میری اور آپ حضرات دی خوش بختی کہ اساں نے نماز تراویح دے اندر حضرت قبلہ قاری صاحب دی زبان تو اللہ دے پاک قرآن دی تلاوت سنی. الحمدللہ قاری صاحب قبلہ انہاں پڑھن والیاں جو قاری نے جدوں قرآن پاک پڑھ دینے تو ایسا محسوس ہوتا ہے کہ نزول قرآن ہو رہا ہے اور ایک ایک لفظ ایک ایک حرف دلاں تے اتردا جاندا ہے. میں نے آپ حضرات دے سامنے قرآن مقدس دے جو الفاظ تلاوت کرن دا شرف حاصل کیتا، انہاں وچ اللہ نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو خطاب کیتا. ادو خطاب کیتا سردیاں دی لمبی رات اور کملی والے دی اپنے رب نال امت واسطے دکھی بات. اتنا کھڑے کہ پیروں میں مرم آ گئے. رب نے فرمایا جبریل میرے محبوب دی بارگاہ وچ جا اور میرے محبوب نو جا کے کہہ دے کہ سجنا اگر تیرا میرے نال پیار ہے تو میرا بھی تیرے نال پیار ہے. مگر مخاطب کس طرح فرمایا یا ایھا المزمل، اے کملی اوڑن والے حبیب، اے کمبل پوش حبیب. کائنات وچ اکو تے رب دا مائی ہے جنہوں اللہ نے شانہ عطا فرماندا ہے میرا محبوب لباس بدلے تو خطاب بدل دے. سبحان اللہ. چادر اوڑے تے کہے یا ایھا المدثر، کمبل اوڑے تے کہے یا ایھا المزمل، مسکراوے تے کہے یاسین، کنگھی پہرے تے کہے والضحیٰ واللیل اذا سجا، گفتگو کرے تے کہے وقیل ہی مینوں تیری بات دی قسم ہے. یعنی اللہ تعالیٰ اپنے محبوب نال اتنا پیار کردا ہے، اور لباس بدل دے نے اللہ خطاب بدل دے. یاد رکھو علماء تشریف فرمانے حضرت علامہ عبدالرزاق الحمدللہ علیہ سنت ممتاز عالم دین نے دیگر انبیاء کرام جدوں کتاباں ملیاں تو انہوں نے اللہ کی بارگاہ عرض کی تھی کہ یا اللہ سانو قوم واسطے دستور چاہیے، ضابطہ حیات چاہیے، ایک منشور چاہیے، زندگی گزارن واسطے ایک ضابطہ چاہیے. تو اللہ تعالیٰ نے فرمایا ٹھیک ہے جبریل
اے کتاب اے انجیل جا عیسیٰ علیہ السلام نو دے کے آ تیار مکمل تیار لکھی لکھائی ٹپی ٹپائی جا دے کے آ حضرت داؤد علیہ السلام نو یک بارگی اللہ رب العزت نے زبور عطا فرمایا تیار کتاب لے گئے موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ بڑی قوم بگڑی ہو یہ ضابطہ چاہیے فرمایا آقا طور تے چلا کر آپ نے چلا کیتا اللہ تعالیٰ نے مکمل تے اکمل تیار شدہ کتاب توریت حضرت موسیٰ علیہ السلام نو دیتی کہ لے جا اپنی قوم موسیٰ علیہ السلام بھی رسول نے داؤد علیہ السلام بھی رسول نے حضرت عیسیٰ علیہ السلام بھی رسول نے اور کملی والے بھی رسول نے مگر شان دیکھو رسول رسول بھی فرق ہے نبی نبی بھی فرق ہے جدو واری آ گئی وہ اپنے ماہی دی واری آ گئی سدرا دے راہی دی میں عالم تصورات آخیا ربا یار نو بھی کتاب دے گا فرمایا ضرور دیاں گا کیسی کتاب جنہیں پہلے نبیوں نے فرمایا چپ کرو اور سانے ہو رہے وہ کلیم اللہ سی حبیب اللہ ہے وہ روح اللہ سی حبیب اللہ ہے یا اللہ محبوب نو کتاب کیویں دیں گا فرمایا پہلے نبیوں نے کتاب دیتی اپنی مرضی نال دیتی میں تیار کر کے مکمل کر کے ضابطہ یا جبریل نو آخیا لے جایا میرے رسول نو دے کے جیڑی کتاب میں محبوب نو دینی ہے نا اتنے ساری مرضی میری نہیں ہوے گی کچھ مرضی میری ہوے گی کچھ مرضی یار دی ہوے گی اے بولے گا میں قرآن بناواں گا اے چلے گا میں قرآن بناواں گا اے مسکراوے گا میں قرآن بناواں گا اے کمبل کرے گا قرآن بناواں گا اے چادر کرے گا قرآن بناواں گا حرکتاں اے دیاں ہون گیاں برکتاں میریاں ہون گیاں صداواں اے دیاں ہون گیاں عطاواں میریاں سبحان اللہ اگر یہ بات میں کہہ دیا تو میں حق بجا دے بھان میں دلائل دی روشنی تے بات کہہ رہا کہ قرآن کی ہے قرآن ساڈے نبی دیاں دعاواں دا نام ہے قرآن کملی والے دیاں صداواں دا نام ہے قرآن کملی والے دیاں وفاواں دا نام ہے قرآن نبی کریم سرور عالم دیاں عطاواں دا نام ہے قرآن محمد عربی دیاں رضاواں دا نام ہے کسی پنجابی والے نے بڑے مزے دی گل وہ کہندا ہے سپارے صفے صورتاں بن دے جاون سب بولو سبحان اللہ ایکو میری ڈیمانڈ ہو تے پوری کرو سبحان اللہ سپارے صفے صورتاں بن دے جاون سپارے صفے صورتاں بن دے جاون زباں پاک تھی جو بولے محمد زباں پاک تھی سب بولو زباں پاک تھی جو بولے محمد زباں پاک تھی جو بولے دیکھو نبی کریم سرور عالم نے مٹی دی مٹھ بھر کے کافراں تے سٹی سارے کافراں دے ہو گئے نبی پاک انہاں وچ حاضر ناظر نے مگر کافراں نو نظر حضور دے وچ موجود نے جدو کافر اندھے ہوئے تے جڑے پرانے قسم دے بے ایمان سن کہن لگے چنگا رحمت للعالمین ہے دعویٰ کرنے رحمت للعالمین ہون دا تے اکھاں وایاں نو اندھا کر کے چلے رب نے فرمایا جبریل یار دی رحمت والی چادر تے داغ پہ لگدا ہے جلدی جا میرا محبوب پریشان ہو گیا کافر کہندے نے تو نالے کہنا میں رحمت للعالمین نالے اندھا کر کے چلے اکھاں والے نو اندھا کرنا کو رحمت ہے میرا محبوب پریشان ہو جا میرے محبوب نو جا کے کہہ یا اللہ کی اکھ جبریل جا کے کہہ دے ما رمیتا اذ رمیتا پیار سبحان اللہ یہ تو عربی آتی ہوتی تو پتہ لگتا ہے اس آیت میں کتنا لذت ہے کتنی سواد ہے اللہ کا محبوب نال کتنا پیار ہے وما رمیتا میرے محبوب پریشان کیوں نہ تو مٹی سٹی نہیں میرے محبوب مٹی تساں نہیں سٹی رب دا پیار ویکھو رب نے آکھیا جبریل جدو تو جا کے آکھے گا نا کہ تو مٹی نہیں سٹی کملی والا سوچے گا اللہ یہ کہ پہ آخد ہے میں ہی تے سٹی اللہ کہندے تو نالا کی ادھر میں تا تو ہی سٹی ہائے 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 شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات وما رمیتا مٹی تساں نہیں سٹی نالی کمی ادھر میتا
तुसां ही सुट्टी है जदों सुट रहे सो। महबूब मिट्टी तुसां नहीं सुट्टी, तुसां ही सुट्टी है। ईमान नाल दसो पीटर बड़ा वाले बुझारत नहीं पै गई, नाले कहंदे तुसां नहीं सुट्टी, नाले कहंदे तुसीं सुट्टी। जिबरील मेरा महबूब आखेगा सुट्टी मैं, अल्लाह कहंदा तू नहीं सुट्टी, फिर कहंदा तू ही सुट्टी है। रब ने किया मेरे महबूब नु कह दे सजना गल एवें वलाकिन अल्लाह रमा, सुभान अल्लाह, ओ अल्लाह ने सुट्टी। सुट्टी किने सी? कमली वाले ने। अल्लाह की कहंदा अल्लाह ने सुट्टी है। रब दसना है चाहता दुनिया वाले हो मेरे महबूब की अजमत का इनकार ना करना। ओदा हाथ रब अपना हाथ आखे होवे काफिर जेड़ा वाखिया। तो नबी करीम सरवर आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हाथ अल्लाह दा हाथ। नबी करीम सरवर आलम दी रजा अल्लाह दी रजा, नबी करीम दी दुआ अल्लाह दी अता, नबी पाक दियां वफावां दा नाम कुरान है, रज़ावां दा नाम कुरान है, दुआवां दा नाम कुरान है, वफावां ते अतावां दा नाम कुरान है। सुभान अल्लाह। हजूर खड़े ने। अल्लाह फरमाता है या अय्युहल मुज़म्मिल, ए कंबल ओढ़न वाले महबूब, सुभान अल्लाह, गुमिल लैला, मैं खलोण तो मना नहीं करता, राती खलोता कर, खलोता भी बड़ा चंगा लगना है। सुभान अल्लाह। महबूब तेरे खलोण वाली अदा भी बड़ी अजीज है। सुभान अल्लाह। खलोता कर, कुमिल लैला, राती खलोता कर, मगर इल्ला कलीला, खलोता कर राती मगर थोड़ा। ईमान नाल सोचो अल्लाह ताला दे इस जुमलियां विच कितना मुस्तफा नाल प्यार नजर आ रहा है। ऐ कंबल ओढ़न वाले हबीब राती खलोता कर मगर थोड़ा। नाल ही आखिया जिबरील जदों तू आखेगा ना इल्ला कलीला, ते महबूब ये मेरा हुक्म ना समझे कि थोड़ा खलोना है, किधरे बहुता थोड़ा खलोना ना शुरू कर देवे। ये खलोता भी बड़ा सोहना लगता है। आखी निस्फहू, अद्धी रात खलो लिया कर। पहले आख्या कर राती खलोता कर, नाल ही आखिया थोड़ा, नाल ही आखिया निस्फहू अद्धी रात। फिर शायद ख्याल आया कोई ये ना आखे पर रब ने यार ते अद्धी रात की पाबंदी ते लगा दी है। रब ने आख्या जिबरील यार नु कह दे यारां ते कादियां पाबंदियां, तू ते मुख्तार कुल ने अमिन कुस मिन हो कलीलन, तेरा दिल करे ते अद्धी रात तो टाइम कटा आओ जिदा ला है, तेरा दिल करे ते टाइम बढ़ा। कबली वालिया तू मुख्तार है ना, बावकार है, बाख्तियार है, दिल करे ते टाइम घटा, दिल करे ते बढ़ा। पर ए कंबल पोश हबीब मेरी ख्वाहिश है जितना चिर खलोवे वरत्तिल कुरान तरतीला, मेरा कुरान सवार सवार के, सुभान अल्लाह, कलाम मेरा होवे ते महबूब जुबान तेरी होवे, ते फिर क्या ईरान होता है। कुरान मेरा सवार के पढ़, तरतील ना पढ़। अलहमदुलिल्लाह इत्थे तो मैं देखे कारी साहब माशाअल्लाह बड़ा समझाते ने। साढ़े पाकिस्तान अल्लाह ही हाफिज़ है, या लमून ते तालमून तो इलावा समझ ही नहीं आती फिर दे। साडा एक हाफिज़ कहंदा मैं 4 घंटे खत्म करने, मैं कि फरिश्ते समझ दो तो ठीक पूरा कुरान कहता 4 घंटे। अल्लाह अकबर। मशीन पट्ठे इतने जल्दी नाल नहीं कुतरती जिवें ऐसा कुतर देते, नाउज़ु बिल्लाह अल्लाह बिल्लाह। तो हाफिज़ साहब की मेरी खुशी होती है। मैं हाजी नईम साहब को कह रहा था कि मेरा दिल करता है कि मैं कारी साहब पीछे जाके तरावी पढ़ा, ताकि अल्लाह का कुरान दिलों च उतरता है, एक एक बात समझ आती है, एक एक आयत दे मानी सामने आते हैं, पता लगता है अल्लाह महबूब नूं की कह रहा है, सानू की कह रहा है, अल्लाह महबूब के दुश्मनों नूं की कह रहा है, महबूब ने मनण वालियां नूं की कह रहा है। वरत्तिल कुरान तरतीला। तुसीं हैरान होवोगे, मैं पढ़ रहा सा अबू सुफियान, हुण ते खैर हजूर दे सहाबी ने, मगर अबू सुफियान उस दौर की बात करते हैं कि जो मुशरिक सन, कहते हैं कि कमली वाले राती काबे च खलो के कुरान पढ़ते सन। मुसलमानों ईमान नाल सोचो, जो कुरान वाला आप कुरान पढ़ता होगा की रंग होगा। यासीन दियां दंदां विचों जो यासीन दे लफ्ज़ निकलते होंगे। नबी करीम बैतुल्लाह विच खलो के कुरान की तिलावत करते हैं, राती अल्लाह दा हबीब कुरान पढ़ रहा है। अबू सुफियान कहता है असी सारे ना छुप के सजे खबे ना गलियां विच ते झाड़ियां पीछे कुरान सुनिए, वो पढ़दा बड़ा सोहना ते झूमदे रहिए।
ایک دوسری تو چوری نہ سی قرآن سنی. ایک دن ابو جہل نے میٹنگ بلائی. ابو جہل میٹنگ بلا کے کہنے لگا مینوں پتہ لگ گیا کہ تسی نالے مخالفت کر دیو محمد دی نالے رات دا قرآن سن دیو, خبردار آئندہ کوئی قرآن سنن نہ جاوے. انہاں آخیا تو سردار سی کہ تیرا فیصلہ. ابو سفیان کہندا ہے جدوں رات پئی نا تے میرے کو رہا نہ گیا. میں کیا آج تو کسی بھی نہیں ہونا پابندی لگ گئی, چلو میں کلیاں جا کے سنا. میں گیا تے مینوں محسوس ہویا میرے نال کوئی اور بیلی بھی بیٹھا ہے. میں ہوں پریشان کہ انہوں پتہ نہ لگے میں کہوں. کل ساڑا فیصلہ ہوئے پر انہوں فیصلہ ہویا کہ محبت کی تلاوت نہیں سننی. لیکن میں یہ حیران ہوں بھائی میرے نال کون بیٹھا ہے. بالکل جاڑی دے نال جڑ کے بندہ بیٹھا ہویا. ابو سفیان کہندا ہے میں فوراً ادا ہاتھ پکڑ لیا بھائی پتہ لگے کون ہے. انہیں بڑی کوشش کی سناؤ دی, میں بولا بھی نہیں, میں پتہ نہ لگے میں کون ہوں, مینوں پتہ لگے بندہ کون ہے. ابو سفیان کہندا ہے رات مکدی مک گئی. کملی والا ادھر تلاوت کر دے. رات مکدی مک گئی. جدو صبح روشن ہوئی تو میں روشنی ہوئی تو میں ویکھیا تے ابو جہل بیٹھا سی اودا ہاتھ پکڑے دا. میں انہوں آخیا سانو تو منع کرنا تے تو آپ اتنے آ کے رو سننا. انہیں آخیا کی دساں جدو یہ پڑھتا ہے نا تے دل کی کیفیت بڑی عجیب ہوتی. ایمان نے مقدر چ نہیں سی نا, ورنہ سچی بات ہے رسول اللہ تلاوت کرنے والے ہوں تک. میں سلطان محمود غزنوی علیہ رحمت, محمود غزنوی نبی پاک دا بہت بڑا غلام سی, اور محمود غزنوی دا طریقہ یہ سی کہ 900 مرتبہ درود شریف ہر رات نو پڑھ کے سندا. 9 تسبیحاں درود شریف دیاں نبی پاک دی بارگاہ پیش کرنی. سلطان محمود فوت ہو گیا. کسی دوست نے خواب میں ملاقات ہوئی تو پوچھا سلطان کی بڑی تیرے نام. سلطان محمود کہندا ہے کہ میرا رب بڑا کریم ہے, اللہ نے ایک عمل دی وجہ تو مینوں بخش دیا. ایک عمل دی وجہ. انہیں دوست نے پوچھا کی عمل ہے. مسلمانوں حیران ہو جاؤ. سلطان محمود کہندا ہے کہ میں تھکا ہویا سا, کئی دنوں کا سفر سی, سفر کر کے آ رہا سا, جگراتا بھی بڑا سی. رستے میرے ایک دوست کا مکان آ گیا, میں اتنے سواری روکی کہ چلو اتنے آرام کرنا. میں دوست نے کیا کہ میں آرام کرنا چاہنا, بہت تھکا ہوا. انہیں مجھے کمرہ دیتا, بیڈ دیتا کہ اتنے آرام کر. میں جب بیڈ تے بیٹھا تو میں دیکھا کہ سامنے قرآن پاک پیا سی. میں دوست نے بلا کے آخیا چونکہ اس کمرے چ قرآن ہے اور میں آرام کراں قرآن کی بے ادبی ہوئے گی, قرآن پاک اٹھا کے دوسرے کمرے چ لے جا تاکہ میں آرام کر سکوں. میرے دوست نے قرآن اٹھایا لے کے دوسرے کمرے چلا گیا. محمود غزنوی کہندا میں جو ہی لیٹیا میرے خیال آیا محمود تو کتنا خود غرض ہے, اپنے آرام واسطے تو قرآن کو کمرے چ نکال دیتا. تینوں پتہ نہیں ہے کلام کس کا. محمود کہنا میں رو کے دوست کو آواز دیتی قرآن پاک واپس لیا. انہیں قرآن واپس لے آتا. میں کیا مینوں ایک لوٹا پانی دا دے. میں نے تازہ وضو کیتا, میں ساری رات نہ مسلے تے بیٹھ کے وہ قرآن گود وچ رکھ کے پڑھدا رہیا. میں کیا آرام نہیں کرنا ہے, قرآن دی توہین سی کہ میں قرآن کو کمرے چوں نکالیا. ہن ساری رات محمود رو کے کہندا رب نے تے مینوں اسے عمل دی وجہ تو بخش دیا. جتنی بھی اور نیکی چھوٹی تو سے ہلکا نہ جان. ماوے نیکی چھوٹی ہوگے کار گزر. جتنی بھی اور نیکی چھوٹی تو سے ہلکا نہ جان. کیوں رب کو بخشش کے لیے کوئی بہانہ چاہیے. رب کو بخشش کے لیے بولو, رب کو بخشش کے لیے کوئی بہانہ چاہیے. ایمان نال یہ جڑے شعراء نے, میں خود بھی شاعری دا شوق ہے, حضرت علامہ بھی شعراء کو پوچھے انہوں نے اپنا کلام بڑا پیارا لگتا ہے. اگر کوئی کلام ہی ڈنڈی مارے یا کلام پڑھنے شہر کا نام نہ لوے, شہر کا دل کرے گولی سارا ہی نے نعت پڑھی, میرا نام کیوں نہیں لیا. کلام ہر کیوں میاں صاحب فرماتے ہیں سانو شعر یہ پیارے نے, یہ پتر پیارے ہوتے ہیں. ایمان نہ دسو اگر یہ شعراء دا کلام اتنا اونچا ہے تو رب دا کلام کتنا اونچا ہے. سنو محمود غزنوی کہتے ہیں کہ مینوں
تینوں چیزاں کا بڑا شک سی. یہ بڑی توجہ نال سنی کیونکہ میں قرآن پاک کے حوالے نال بات کر رہے ہیں اور میں چاہنا کہ آج کی محفل تو خالی نہ جاؤ, کچھ لے کے جاؤ. میرے دامن میں جو موتی نے میں کوشش کر رہے ہیں چن چن کے تھانوں محفل پیش کروں. سلطان محمود کہندا مینوں تینوں چیزاں وچ بڑا شک سی. ایک یہ شک سی کہ پتہ نہیں میں سلطان سبکتگین دا بیٹا ہاں یا نہیں. مینوں دنیا کہندی ہے کہ سبکتگین دا بیٹا ہے, پتہ نہیں میں انہاں پتر ہاں کہ نہیں. یہ مینوں شک سی. ایک مینوں نبی پاک دی حدیث تے شک سی, حضور دی حدیث میں سنی سی کہ العلماء وارثۃ الانبیاء, کہ علماء جڑے نے نبیاں دے وارث نے. میں سوچدا سا کملی والا کتے تے مدرسے دھکے کھان والے طالب علم کتے یہ نبی دے وارث کیویں ہو سکتے ہیں. اس حدیث تے بھی مینوں شک سی کہ پتہ نہیں یہ حدیث صحیح ہے کہ نہیں. تیسرا مینوں یہ سی کہ پتہ نہیں میں جنت جاواں گا کہ نہیں. کوئی بندہ بھی نہیں جاؤں جنت جاواں گا کہ نہیں. سلطان محمود غزنوی کہندا ہے کہ میں رات نو غزنی شہر دا پہرا دیندا, کاش آئی بھی حکمران انہاں حکمرانوں کو سبق سیکھن کی حکومت کیویں کرنی. سیدنا فاروق اعظم جیسا دلیر بادشاہ تے امیر المومنین, رات پہندی ہے دنیا سو جاتی ہے, فاروق اعظم پھٹے پرانے کپڑے پا کے نا کہ شہر دی گشت کر دے. کوئی بھوکا تے نہیں, کسی کو تکلیف تے نہیں, کوئی دکھی تے نہیں. کتاباں چاہتے سیدنا فاروق اعظم راتی مدینے دیا گلیاں لباس بدل کے پھر رہے سن. ایک مکان کو گزرے, سیدنا فاروق اعظم دے کن وچ آواز آئی, ماں بیٹی آپس میں بات کر رہی. فاروق اعظم کن لگا کے سنیا کی بات کر. ماں کہندی ہے بیٹی وہ جڑا دودھ ہے نا وہ کچھ پانی ملا دے اور پھر صبح بیچنا ہے. بیٹی کہندی ہے ماں فاروق اعظم نے آرڈر کیتا کہ ملاوٹ نہیں کرنی. امیر المومنین دا حکم ہے ملاوٹ کرنا گناہ ہے, لہذا میں پانی نہیں ملاؤں. ماں کہندی ہے عمر کوئی ویکھدا پیا, تو پا دینا پانی, عمر کوئی اتنے ویکھ رہا. بیٹی رو کے کہندی اماں عمر تے نہیں ویکھ رہا, ساڈا رب تے ویکھ رہا. یارو ساڈیاں بچیاں ایک دور وچ کیسیاں سن, کیا پاکیزہ سوچ سی. انہیں آخیا اماں پانی نہیں پانا, عمر نہیں ویکھ رہا تے رب تے ویکھ رہا نا, میں نہیں پانی پاؤں گی. سیدنا فاروق اعظم نے اس مکان دے دروازے تے نشانی لگائی, چلے گئے واپس. صبح صبح آپ کے آ کے فاروق اعظم نے دروازہ کھٹکھٹایا. مائی باہر نکلی. فاروق اعظم نے فرمایا کہ تیرے نال کوئی اور بھی رہتا ہے؟ انہیں آخیا ہاں میری جوان بیٹی, بس تسی دوویں ہو؟ کہنے لگی بس دوویں اسی ماں بیٹی. فاروق اعظم نے فرمایا تیری بیٹی شادی شدہ ہے؟ انہیں آخیا نہیں اجے کواری ہے. فرمایا میں رشتہ منگنا ہے اپنے بیٹے واسطے. امیر المومنین صرف اس بات تے کہ ایک لڑکی نے اتنا احترام کیتے, اللہ دا اتنا خوف سینے پیدا کیتا ہے, جا کے رشتہ منگیا. فاروق اعظم نے اپنے بیٹے نال دی شادی کی. پرانے بادشاہاں دے مزاج بڑے عجیب سن. سلطان محمود غزنوی راتی غزنی دے شہر وچ پہرا دیندا ہے, پھر رہا ہے. نال جڑا سپاہی ہے نا اس نے سونے دا دیا چکے ہے جہدے وچ تیل بل رہے یا گھی جل رہے, وہ نہیں چکے, اس روشنی سلطان جا رہے. رستے وچ ایک طالب علم سبق پڑھ رہا سی. طالب علم دے دیے دا تیل مک گیا, دیا بجھ گیا. طالب علم نے سوچیا کاش میرے کول پیسے ہوندے تے میں تیل لے کے دیا جلا لیندا, تے جڑا تیل سی وہ مک گیا ہے. ہن میں راتی سبق یاد کراں گا تے کیویں یاد کراں گا, اندھیرا ہے. تے جدوں سلطان محمود دا غلام دیوا چک کے سلطان دے نال گلی چ گزریا تے طالب علم کھلو گیا. کہنے لگا جناب تھوڑی مہربانی کر سکتے 2 منٹ کھلو, میں اپنا سبق ویکھ لوں, اس دیے دی روشنی چ میں سبق ویکھ لوں. محمود غزنوی دی اکھاں چاسو آ گیا. دین دا طالب علم ہے اور یہ کول دیے ہی نہیں یا دیے تیل ہی کوئی نہیں. محمود نے او سونے دا دیا اس طالب علم نو دے دیتا, لے بیٹا یہ تو رکھ لے. آپ اندھیرے بھی گھر چلا گیا. سلطان محمود نبی کہندا ہے میں گھر پہنچیا, میں سو گیا, میری قسمت جاگ پئی. اللہ تیرا کرم جو شہزی وقار ہو جائے,
تیرا کرم جو شہیدی وقار ہو جائے، گدائے خاک نشیں تاجدار ہو جائے، گدائے خاک نشیں تاجدار ہو جائے، کرشمے اس کی کریمی کے دیکھنے ہو اگر، گناہگار ذرا شرمسار ہو جائے۔ سلطان محمود کہندا میں گھر گیا، میری آنکھ لگی پر عام نہیں لگی، رسول نہ لگ گئی۔ حسنین دا نانا میرے خواب وچ آ گیا، نبی کریم تشریف لے آئے، میں رب دے حبیب دا استقبال کیتا، خواب وچ کھڑا ہو گیا، نبی کریم سرور عالم نے میری اکھاں چکھاں پا کے فرمایا، او سبکتگین دے بیٹے محمود، ہائے ہائے ہائے، ایک جملے دے نبی نے تنوں سوال حل کر دے، او سبکتگین دے بیٹے محمود، تو میرے وارث دی خدمت کیتی ہے، میں وعدہ کرنا تینوں جنت وچ نال لے کے جاواں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، شان نبی زندہ باد۔ تین دیر میں سوال سنا محمود دے، پہلا سوال ایسی میں سبکتگین دا بیٹا ہاں کہ نہیں، شک سی۔ دوسرا سوال ایسی کہ علماء نبی دے وارث ہیں کہ نہیں۔ تیسرا سوال سی میں جنت جاواں گا کہ نہیں۔ سلطان کہتا ہے میری آنکھ لگ دی گئی تے حسنین دا بابا سامنے آ گیا، فرمایا سبکتگین دے بیٹے محمود، تو میرے وارث دی عزت کیتی ہے، سونے دا دیوا دیتا ہے، میں وعدہ کرنا تمہیں جنت لا دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کون کہتا ہے میرے رسول کو پتہ نہیں؟ خدا دی قسم ہے ساڈی ہر حرکت نو رسول جانتا ہے، ساڈی ہر صدا نو رسول جانتا ہے، رسول ساڈے قال تو بھی واقف ہے، رسول ساڈے حال تو بھی واقف ہے۔ سبحان اللہ۔ تو نبی کریم سرور عالم اللہ نے کیا فرمایا، ورتل القرآن ترتیلا، میرے محبوب جنہوں قرآن پڑھتے سوار کے پڑھ۔ قرآن کی علامہ بیٹھے نے ذمہ بار اپنی گفتگو کا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ وجہ بصیرت بات کہہ رہے ہیں، میں اس نتیجے سے پہنچے کہ قرآن اللہ کا کلام ہے، قرآن نظام ہے، قرآن دستور ہے، قرآن منشور ہے، مگر بسم اللہ دی بات تو لے کے والناس دی سین تک سارے دا سارا ساڈے رسول دی نات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بولو سالہ قرآن دور دی۔ میں ناروے تقریر کیتی، میں نے ایک داڑھی والا کہنے لگا ایویں جذبات وچ آ کے کہندے ہو نات ہے، سارا نات ہے، یہ کافراں دا بھی ذکر ہے، یہ باقی نبیاں ولیاں دا بھی ذکر ہے، کدھر کدھر کملی والے دا ذکر ہے، تسی سنی کہندے ہو قرآن نات ہے، میں آکھیا تے نات دے طریقے بھی ہوندے نے، علماء فرماندے نے نات دے تین طریقے نے، ایک تے کہ ڈائریکٹ محبوب دی تعریف ہوئے کہ میرا محبوب کیسا ہے، کوئی چال کیسی، اودیاں زلفاں کیسیاں، اودیاں اکھاں کیسیاں، اودے لب کیسے، اودے ہاتھ کیسے، اودے پیر کیسے، ایک طریقہ ہے محبوب دی نات دا۔ دوسرا طریقہ یہ کہ میرے محبوب دے یار بڑے چنگے نے، میرے محبوب دے منن والے بڑے عظیم ہیں، میرے محبوب نے پیار کرنے والے بڑے چنگے نے۔ تیسرا طریقہ ہے میرے محبوب دے دشمن بڑے بھڑے نے، تباہ ہو جان، ٹنڈے ہو جان، رنڈے ہو جان۔ خدا دی قسم ہے تینوں طریقے نے کسی دی نات دی۔ پہلا طریقہ ہے محبوب دی تعریف، دوجا طریقہ ہے محبوب دے یاراں دی تعریف، تیجا طریقہ ہے محبوب دے دشمناں دا رد۔ پورا قرآن کر پیش لو، یہ یار دا ذکر ہے، یہ یار دے منن والیاں دا ذکر ہے، یہ یار دے دشمناں دا ہے۔ سارا قرآن حضور دی نات، پر ہر اکھ نو نات نظر نہیں ہوتی۔ عارف فکری حضرت میاں صاحب رحمۃ اللہ علیہ نے بڑی حسین بات کی، ہاں کسی نے کہا نا کہ میاں صاحب فرماندے نے انے نو بازار پھرایا تے سارا سیر کرایا، انے نو بازار پھرایا سارا سیر کرایا، جد پوچھیا تے ایو ہی کہندا ککھ نہیں نظر ہی آیا، کیوں؟ اودے کول ویکھن والی اکھ کوئی نہیں، ویکھن والی آنکھیں نہیں، آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدہ ایک اور کو کیا ہے نظر کیا دیکھے، تینوں کی پتہ ہے بھائی تو کس اینک نال قرآن پڑھنا ہے؟ قرآن پڑھ صدیق والی آنکھ لے، قرآن پڑھ فاروق اعظم دی آنکھ نال، قرآن پڑھ تے مہر علی دی آنکھ نال پڑھ، قرآن پڑھ تے کسے ولی دی آنکھ نال پڑھ۔ میاں صاحب رحمۃ اللہ علیہ نے قرآن پڑھے، فارغ ہوئے تے کھڑی دے ٹبے تے چڑھ گئے، پگ لا کے میاں محمد نے گلے چ پا لے،
تے مدینہ پاک والموں کا جمعیہ صاحب کیا دینے آقا سارا پڑھیا ہے، بار بار پڑھیا ہے، ہوش نال پڑھیا ہے، تے میں اس نتیجے تے پہنچے دیاں شداں مداں زیراں زبراں سبحان اللہ سبحان اللہ شداں مداں زیراں زبراں تے شان تیری وچ آیا اما لوکاں خبر نہ کوئی خاصاں رمضان پایا نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ، رفعت مصطفیٰ، شدہ مدہ زیراں زبراں حامیم تاسین یاسین الف لام میم کافا یا عین صاد شدہ مدہ زیراں زبراں تے شان تیری وچ آیا آما لوکاں خبر نہ کوئی خاصا رمضان پایا سارا قرآن حضور دی نات اللہ دا کلام ہے اللہ فرماندا ہے انہوں سوار کے پڑھو ترتیب نہ پڑھو تو میں اپنے بھائی قاری صاحب نے مبارکباد پیش کرنا ہے کہ جنہاں نے اللہ دے قرآن نو بڑی خوبصورتی نال پڑھیا اور جس خوبصورتی نال قرآن پڑھ دے رہے نا اس سے محبت خوبصورتی نال قرآن پڑھا دے رہے میرے بہت سارے بزرگاں نے دوستاں بھائیاں نے مینوں دسیا کہ قاری صاحب ساڈے استاد نے الحمدللہ میرے بہت خوشی ہوئی یاد رکھو اللہ دے کلام نو سمجھن واسطے کسی قاری دی خدمات لینا یہ بہت بڑا اچھا عمل ہے یہ کوئی شرم نہیں کوئی بڑھا ہے عمر بھاویں کتنی ہو گئی ہے مگر انہوں چاہیے کہ دین سکھن واسطے قرآن سکھن واسطے قاری صاحب نے قدمت بیٹھے اس واسطے کہ جتنا جتنا وہ قرآن دے قریب ہوئے گا نا قرآن اپنے رموز و نکات اس سے کھولتا جائے گا اللہ تبارک و تعالی قاری صاحب کی خدمات نو قبول کرے خدا اس مرکز نو کامیاب کرے میں جدوں بھی آنا قاری صاحب دی محبت ہے انہاں دا پیار ہے حاجی نعیم صاحب مینوں کہندے نے قاری صاحب نے آکھے انہاں دا اپنا سینٹر ہے جدوں بھی آن میرے سینٹر وچ پروگرام ضرور ہونا چاہیے انہاں دی محبت ہے خدا عزت و آبرو عطا فرمائے میں اپنے بھائی خطیب اسلام علامہ عبدالرزاق صاحب قبلہ دا انتہائی ممنون ہوں کہ جو خود بہت بڑے خطیب نے بہت بڑے عالم نے مگر اس دورے جنہوں نے بڑیاں محبتاں دیتیاں آپ زینت محفل بنے اللہ تعالیٰ آپ صحت کاملہ اجلا عطا فرمائے خدا میری تھوڑی حاضری قبول کرے حاجی محمد اعظم صاحب کل تو انہوں نے کمر دی تکلیف سی مگر اس کے باوجود بڑی محبت دے نال نماز تراویح بھی شریک ہوئے اور بڑی محبت نال پروگرام سنے اللہ بیمارے کربلا دا صدقہ انہوں نے شفا عطا فرمائے اللہ انہوں نے بچیاں نو دیگر جتنے احباب نے ناظم صاحب ساڑے بھائی نے تھوڑے ڈپٹی میئر صاحب جناب ندیم صاحب اور دیگر احباب اس محبت اور خلوص نال آئے میں دعا گو ہاں اللہ تبارک و تعالیٰ کے دربار اس میں کوئی بڑی دعا نہیں کہ اللہ سب نو رسول اللہ دی زیارت اور مدینے والے آقا دا قرب عطا فرمائے اللہ تھوڑے مال جان اولاد عزت و آبرو